اویلا کٹن والے نے ڈوگے کھوا جو کٹ کے جیل دیا طریقیاں چ پٹا پچا کے اور جیل دی کال کوٹری دے وچوں کٹ کے مصر دے تخت دا حکمران بنا چھڑیا اینو آندے نے رب اونوں کون کہے تو ایسرا تے ایسرا ایک وقت تو بھی آیا سارے بھرا ماں باپ بھی آئے تے جڑا مصر دا تخت سی نا بادشاہی دا اوتھے ماں باپ نو بٹھا دیندے نے ایتھے ہن منڈا سپاہی لگا ہوئے تھانے تے ابا منٹ ٹر جے نا تو دے کپڑے ذرا پاٹے پوٹے ہون تھوڑے بہتے میلے نال دے کون ہی اے پاٹھی اے ابے نو ابا ہی نہیں آتا ظالم لگا کہ یہ چگے جو سپاہی تے اپنے باپ نو باپ نہیں آتا ظالمہ اے ویکھ مصر دا حکمران ہے تے اپنے ماں باپ نو تخت تے بٹھان دینے تے قرآن کی آندہ ہے وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا اپنے ماں باپ نو تخت تے بٹھا دیتا ہے او جڑے یاراں ویر نے او سجدے چ ڈگ پیندے نے اللہ اکبر کبیرہ یہ کنے انبیاء نے اے ویکھ لو جڑے مرن تو بعد بھی ماں باپ بھاویں مشرک نے انہاں واسطے بخشش دیاں دعاواں کردے رہے نے اینا اہم ٹاپک ماں باپ دی خدمت دا کسے نبی دی شریعت اس ماں باپ دی خدمت تے احسان تے ادب و احترام تو خالی نہیں یہ قرآن سنیا جے تے ہون میں تھانو حدیث مصطفیٰ دے گلستان چلا چلا نبی علیہ السلام حضرت عبداللہ بن مسعود اس حدیث راوی نے سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای العمل احب الاللہ محبوب دے کولو حضرت عبداللہ بن مسعود سوال کر دینے آندے نے محبوبہ ایک گل دس دے ہو سب تو زیادہ اللہ نو پسند عمل کیڑا ہے آقا فرماندے نے عبداللہ الصلاۃ علی وقتہا نماز نو دے وقت تے ادا کرنا یہ سب تو اونچا عمل ہے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے ثم ایون محبوب جی پھر کیڑا عمل ہے نماز تو دجے نمبر تے سب تو اونچا عمل کیڑا ہے تے آقا فرماندے نے وبر الوالدین بڑھے والدین دی خدمت کرنا نماز تو بعد دجا عمل ہے تیجے نمبر تے جہاد ہے جگہ دے پیر دی عدالت لگی ہے حضرت عبداللہ ان عبداللہ ابن عمر ابن العاص رضی اللہ تعالی عنہما اندے نے جاء رجل الى نبی اللہ صلی اللہ علیہ وسلم فاستاذنته فی الجہاد فقال احی والداکا قال نام جگہ دے پیر دے کول ایک بندہ ان والا ہوندہ ہے تے آن کے جہاد دی اجازت مانگتا ہے محبوب جی میں جہاد تے جانا چاہنا ہاں آقا فرماندے نے تیرے والدین زندہ نے جی اللہ کے رسول زندہ نے ففیہما فجاہد اور جا کے بڑھے والدین دی خدمت کر اے ہی تیرا جہاد ہے ان والدین دی خدمت جہاد دے برابر ہے اگے نمبر 2 حدیث سن لو آقا فرماندے نے وَأَقْبَلَ رَجُلٌ إِلَىٰ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وسلم اُبَايِعْكَ عَلَى الْحِجْرَةِ وَالْجِهَادِ ایک بندہ کہ بیعت کردہ نبی دے آتے ہجرت دی تے جہاد دی نبی علیہ السلام ہون 2 چیزیں آگئی ہیں پیچھے کلا جہاد سی ہون اگے ہجرت آگئی ہجرت کتنا بڑا اونچا عمل ہے جیڑا بندہ اپنا گھر بار چھڈ کے وطن چھڈ کے اللہ دی رضا واسطے نکلدا ہے اللہ دی زندگی دے سارے گناہ ہی معاف کر دیندے یہ ہن آیا آندا میں سونیا تو بیعت کرنا چاہنا ہجرت تے جہاد تے ایک گل دس دیو اب تغی الاجر من اللہ محبوب جی میں ہجرت کرانگا جہاد کرانگا تے اللہ دے کولوں منو اجر مل جائے گا
تے جگاں دے پیر کی فرماندے نے فہل من والدیک احد حی، مینوں ایک گل پہلو دس، تیرے والدین زندہ نے یا دوواں دے وچوں کوئی ایک زندہ ہے؟ کہندا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام قال نعم بل کلاہما حی، دوویں ہی زندہ نے اللہ دے رسول۔ فرمایا فتبتغی الاجر من اللہ، جائے اس طرح کر اگر اللہ کو اجر چاہنا ہے، فرج الی والدیک فاحسن صحبتہما، جا جا کے اپنے بڑھے والدین دی خدمت کر، اللہ تینو جہاد تے ہجرت دا پورا ثواب عطا کر دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ مطلب ہے والدین دی خدمت ہجرت دے برابر ہے، والدین دی خدمت جہاد دے برابر ہے۔ اگے آئیے حدیث نمبر 3، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بلکہ الحمد للہ ابن عمر رضی اللہ تعالی عنہما جاء رجل الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم جئت ابایعک علی الہجرۃ وترکت ابوی یبکیان، یہ آن کے نا میرے پیغمبر دے کول آندا ہے اللہ دے رسول میں ہجرت واسطے چلا وا تے میں ماں باپ نو چھڈ کے آیا تے میرے والدین رو رہے سن، یبکیان او روندے ہن پے، او مینوں جان نہیں سن دیندے، ہجرت کرن نہیں سن دیندے۔ آقا فرماندے نے ارجع الیہما فازہقہما کما ابقیتہما، او میرے یارا جس طرح ماں باپ نو روا کے آئے جا جا کے انہاں نو ہسا، اس طرح اللہ تینو ہجرت دا ثواب عطا کر دے گے۔ ہن اے دے تو اتے ہور کی والدین دی خدمت ہو سکتی۔ اگے آئیے صحابیت دے منصب نالوں وی ماں دی خدمت نبی نے مقدم رکھی۔ صحابیت دے منصب، صحابی دا منصب کیڑا ہے پتہ جی؟ ایک بندے نو عمرے نو مل جائے، عمرے نو کی نیسی 1750 سال، 1750 سال نمازاں پڑھے، روزے رکھے، تہجد پڑھے، قیام کرے، صدقات و خیرات کرے، عمرہ کرے، حج کرے، او دی 1750 سال دی عبادت ایک پڑھنے۔ ہائے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پڑھنے۔ تے آقا کی فرما دے نے اویس کرنی ہے، کرندہ اویس ہے۔ آقا فرماندے نے عمر چلے مکے، جی اللہ دے رسول چلا، اوتھے ایک کرندہ اویس آئے گا، او دے کولو دعا کرائیں، اللہ او دی دعا رد نہیں کر دے۔ اللہ دے رسول او دا عمل کی ہے، فرمایا بڈی ماں دا خدمت گزارے، او ماواں نو دکھ دین والے ہو، ماواں نو تکے مارن والے ہو، ماواں نو کتیا کہن والے ہو، ماواں نو گالیاں دین والے ہو، ماواں نو بیویاں دے آکھے مارن والے ہو، یاد رکھو ماں مر گئی تے ہور نہیں لبنی، رن مر گئی تے ہور لب جائے گی۔ اے نہ ماواں نو ماریا نہ کر، ماواں نو دکھ نہ دیا کر۔ ایس کتاب دے اتارن والے دی قسم ہے 70 ولی ایک پاسے دعا کرن، اے تیری کملی جی ماں ایک پاسے دعا کرے، اللہ 17 ولیاں نالوں پہلے تیری بڑی ماں دی دعا قبول کر لیندے نے۔ اے تیرا بڑا باپ جیڑا ہے، یہ دے بارے کلیئر کٹ حدیث ہے، آقا فرماندے نے تیرا بڑا پیو اپنے ہاتھ چک لے، اللہ تیرے بڑے باپ دے ہاتھ اٹھے کدی خالی واپس نہیں موڑ دا۔ تے ساڈے معاشرہ ماں دی دعا، ماں دی دعا، پیو دی دعا نہیں، بول دے نہیں، آندے ہوگے نہیں، آندے نہیں، باپ دے سامنے کہنے ماں دی دعا، انہوں آندے نے سامنے منہ تے توہین کر رہے ہیں۔ اور بھائی باپ دی دعا بھی شرطیہ قبول ہوندی ہے، ماں دی دعا بھی قبول ہوندی ہے، لیکن باپ دی دعا دے بارے چ نبی پاک نے سپیشل آکھیا ہے، اور باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے۔ اگر زمین دی پشت اتے تیرا بڑا پیو تے ناراض ہے، میں لکھ کے تھلے سین کر دینا، تیری کوئی نیکی بھی اللہ دی عبادت قابل قبول نہیں۔ یہ گل توجہ نہ سن،
حضرت عمر نو کیا جا کے دعا کرائی بھی اتنے کرندہ ویس اللہ رسولوں دی نیکی فرمایا بڑھی ماں دا خدمت گزار. اتھو استدلال محدثین نے کیتا ہے کہ جڑا ماں باپ دا خدمت گزارے وہ مستجاب الدعوات ہے, اللہ دی کوئی دعا بھی رد نہیں کر دے. دیکھو کتنی بڑی بات. پھر یہی اویس کرنی انہیں پیغام بھیجیا محبوب جی میں ہن کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے میں تھوڑا چہرہ ویکھ کے صحابی رسول بننا چاہنا وا. تے آقا فرماندے نے اویس ماں زندہ ہی؟ جی اللہ دے رسول زندہ ہے. فرمایا بڈھی ماں دی خدمت کر, تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی. ماں پیو تائیں جڑکی نائی تے اف نہ کری مولے. ماں پیو جس دم حکم سناول تے بیٹا جلد قبولے. ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نہ ماری. اور کر کے خدمت تابعداری تے دل انہاں دا ٹھاری. ماں پیو زندہ جس دے بائی تے رحمت ٹھاٹھا مارے. ماں پیو زندہ جس دے بائی انہاں نو پوچھنا جنہاں دے ٹر گئے نے دعاواں دے دروازے بند ہو گئے نے. حضرت موسیٰ علیہ السلام جا کتاب القبائر امام ذہبی دی اٹھا لے. نبی موسیٰ علیہ السلام سنے جتیاں ہی کوہ طور تے جاندے نے تے جدو ماں مر گئی ہے اتوں وہی آؤندی ہے موسیٰ اج تو بعد کوہ طور تے آؤنی تے جتی لا کے آئی. اللہ گل کی ہے فرمایا جدیاں دعاواں سنو ماں تیری دنیا تو ٹر گئی ہے. ماں پیو زندہ جس دے بائی رحمت ٹھاٹھا مارے. میرے کو پوچھ لینا اج سال دے اندر ہی میری ماں بھی ٹر گئی ہے باپ بھی ٹر گیا ہے. اللہ میری ماں باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا. تے جدوں میں توحید بیان کرنی شرک دا رد کرنا پرچے ہو جاندے نے ہوندے رہندے نے. میرے تے کم از کم 14-15 پرچے ہوئے اس دوران. تے میری ماں کی آندی ہے پتر توحید کرن تو توحید بیان کرن تو باز نہیں آنا. کوئی مسئلہ نہیں تو اسٹیج تے ہونے تے میں مسلح تے ہونے. اور میرے بھائی ماواں دیاں دعاواں دے دروازے بند ہو جاندے نے. انتظار کرن والی ماں دنیا تو ٹر جائے تیرے بچے سو جاندے نے, بیوی سو جاندی ہے, رشتہ دار سو جاندے نے. دنیا چ ایک کوئی رشتہ ہے جڑا تیری ماں والا رشتہ ہے جنوں رات نیندر نہیں آؤندی. میں جدو رات سفر چ ہنا سا مینوں روزانہ بلا ناگا 2-2:30 بجے فون آنا. صرف پوچھنا ہی نہیں ہے, کوئی دنیا دا لالچ نہیں, کوئی دنیا دا تما نہیں, کوئی دنیا دا کسے قسم دا لالچ نہیں. پوچھنا ہی نہیں ہے پتر تو کتھے پہنچے ہے. جدن دی ماں ٹر گئی ہے جلال پوریو او دندہ فون آیا ہی نہیں, او دندہ کسے نے پوچھیا ہی نہیں. پھر پتر تو گھر بھی پہنچے ہے کہ نہیں, پتر تیری طبیعت بھی ٹھیک ہے کہ نہیں. ایک کملیاں تے بڑھیاں ماواں ٹر جان رب کبریا دی قسمیں تیرے واسطے دعاواں کرن والا کوئی نہیں رہندا. تے ماں باپ دیاں دعاواں تے بے لوس نے بغیر لالچ تے تمے تو نے. او لوگو دنیا دی ہر دعا چ تما تے لالچ ہو سکدا ہے لیکن بے لوس دعا تیرے ماں باپ دی ہے. اگر ماں دی دعا تیرے واسطے بے لوس ہے اونوں پوچھنا انہاں نوں کہنا بھی نہیں پیندا, ماں تے باپ نوں کہنا بھی نہیں پیندا کہ میرے واسطے دعا کریا جے. اپنے آپ ہی انیاں دعاواں نکل دیاں نے. انیاں دعاواں اے میرے بھائی ساجد صاحب بیٹھے نے نا, انہاں دی والدہ محترمہ میری بھی ماں ہے. جدن دی ماں وہ تو ہی انہیں کہا میرا چوتھا بیٹا یوسف مسروری ہے. تو جدو میں فون کرا نا بے ساختہ دجے دن تیجے دن میں گل نہیں کر سکیا تو نہ انہوں کہہ دینا ہے بھائی صاحب میری گل کراؤ آپ صاحب.
تے جدوں فون کرنا وہ دعاواں کردیاں نے تے بے ذاکتہ میریاں ایک دن چیخاں نکل گئی. میں کیا ماں تو ماں یاد کرا چھڑا. اس واسطے میرے بھائیو پوچھو انہوں جنہ دیا ماما کوئی نہیں, جنہ دے باپ کوئی نہیں, اللہ وہ ساڑی ماں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے. اچھی کہہ جو آمین. اللہ انہاں دے ابو دی قبر نو جنت دا بغیچہ بنائے. میرے بھائیو بھائی عمران صاحب نے انہاں دے والدین دنیا تو چلے گئے نے. پوچھو کتنی وہ کون ہے جیڑا دروازے تے ٹک ٹکی لا کے انتظار کردہ ہے وہ تیری ماں ہے. بیوی سو گئی ہے جنہ واسطے بندہ کاروبار کردہ ہے, جنہ واسطے کماندہ ہے, جنہ واسطے دن رات ایک کردہ ہے, او ستے میں تے جنہوں لالچی کوئی نہیں ہو جاگن ڈئی. ماں پیو زندہ جس دے بھائی رحمت ٹھاٹھا مارے, پیارے ماں پیو دی خدمت کر کے جنت لین نظارے. اوے پوچھ یتیماں کولوں جا کے, پوچھ یتیماں کولوں جا کے ماں پیو مرے جنان دے. اوے در در رول دے تکے کھاندے, در در رول دے تکے کھاندے, نہ سر پیر تنان دے. تن من ننگا کوئی نہیں پوچھدا, تن من ننگا کوئی نہیں پوچھدا. جگہ دے پیری دی نماز پڑھان واسطے نکل دینے تے اگے ویکھے آئے کہ چھوٹا جہا بچہ ہے, وہ دے بدن دے دوالے کپڑے بھی کوئی نہیں, وہ دے بدن دے چفیرے کوئی کپڑا نہیں, تے میلا کچیلا ہو دا جسمے تے میرے نبی نے پھڑ کے نو سینے نہ لا لیا ہے. آقا فرماندے نے او تیرے بچیا کپڑے کی تھے نے؟ آندہ محبوب جی میری ماں بھی مر گئی ہے, میرا باپ بھی مر گیا ہے. جنہ دے ماں پہ فوت ہو جان بچے گلیاں دے ککھ بن جاندے نے. خدا دی قسم کھا کے کہنا 100 چاچا ہوئے تے ایک پیو نہیں جے بندا, پاویں جو مرضی ہو جائے. تے بعض دفعہ ایسا بھی ہوتا ہے کہ بعض اشاد و ناظر 100 دے وچوں اکا دکا جڑے چاچے اپنے بھتیجیاں نال پیار ہوویں دا کردے نے جویں دا انہاں دا بھائی کردا رہیا ہے. کوئی شاد و ناظر ورنہ ہوندا اس طرح ہی ہے. اکثر و بیشتر پرا مریا تے چاچا انہاں دی پراپرٹی تے قبضہ کر کے بیٹھ گیا. ہزاراں واقعہ سامنے نے. لیکن میرے بھائی اے ویکھ لینا جگہ دے پیر فرماندے نے او بچیا آج تو بعد میں محمد تیرا باپ ہاں تے عائشہ تیری ماں ہے. میرے بھائی در در رول دے تکے کھاندے, نہ سر پیر تنان دے. تن من ننگا کوئی نہیں پوچھدا تے سردی مار مکایا. جے ماں ہوندی تے گل نال لاندی کردی رحم سوایا. ماں پیو باج یتیم نمانے رو رو ہو کے بر دے. دنیا اندر ماں پیو ورگی اور نعمت نہ کوئی. جد دنیا تو ٹر گئے پھر پچھتاویں جدوں ویلا ہی لنگ گئے. اور نال خوشی دے خدمت نہ دی جے تو جنت جانا. نال خوشی دے کر لے خدمت نہ دی جے تو جنت جانا. جنت دوزخ ایہو نے تیرے کہے رسول ربانا. اور میرے بھائیو
آؤ میں دسنا چاہنا وا اے ماں عظیم نعمت ہے، والد اللہ دی عظیم نعمت ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے کول ایک صحابی آندا ہے، آن کے آندا ہے انی ارید الجہاد فی سبیل اللہ، محبوب جی میں ارادہ رکھنا اللہ دے راہ جہاد کراں۔ آقا فرماندے نے امک حیۃ، تیری ماں زندہ ہے؟ آندا جی اللہ دے رسول زندہ ہے۔ فرمایا تو جہاد دے اندر جنت لبدا پھرنا ہے، الزم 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 رجلہا فسم الجنہ، جا جا کے ماں دے پیر پھڑ لے، اللہ نے جنت ماں دے قدمہ تھلے وشا چھڑی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ او میرے بھائیو میں دسنا اے چاہنا وا جگاں دے پیر دے صحابی حضرت جہمہ رضی اللہ تعالی نبی علیہ السلام کو آئے، آندے نے اللہ دے رسول منو بھی مشورہ دیو نا کہ میں جہاد تے جانا چاہنا۔ فرمایا تیری ماں ہے؟ جی جی اللہ رسول ہے۔ فلزمہا فإن الجنت عند رجلہا، جا جا کے جہمہ اپنی ماں دی خدمت کر، اللہ مان دے قدمہ تھلے اللہ نے جنت نو نشاور کر چھڑے ہے۔ تے ماں دے قدمہ تھلے جنت الواسی الوالد اوسط ابواب الجنہ، آقا فرماندے نے اس جنت دا درمیانہ دروازہ تیرا بڑھا پیو ہے۔ کئی لوگ ماں ماں ہی کری جاتے، قرآن نے والدین دا لفظ بولیا ہے، ایک جگہ تے ماں دا ذکر کیتا ہے، وہ کیڑی جگہ پتا جی؟ ایکو جگہ تے اللہ نے ماں دا ذکر کیتا ہے، اتھے ماں دیاں صعوبتاں تے جیڑیاں تینوں تکلیفاں اٹھائیاں نے او دا ذکر کیتا ہے۔ آئیے قرآن سن لو، میں قرآن سن لو تے اپنے کلیجے ٹھار لو، پارا چھبیاں نکل آیا ہے۔ اللہ فرماندے نے میرے محبوب جی اعلان کر دیو وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، یہ تھے بھی والدین دے ذکر آئے، لفظ والدیہ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا اذا بلغ اشدہ بلغ 40 سنة قال ربی اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه واصلح لی فی ذریتی انی تبت الیکا وانی من المسلمین۔ ترجمہ سن لو، اللہ نے اسی وصیت کر دیتی ہے ان انسان نو کہ اپنے والدین نہ چنگا سلوک کری۔ حملتہ امہ کرہا ووضعتہ کرہا، اور تیری ماں دا تینوں 9 مہینے تک اپنے پیٹ چ اٹھانا۔ جدو بچہ ماں دے پیٹ چ ہوندا ہے ادو ماں دا خون چوس رہا ہوندا ہے، جویں آ جوک نہیں ہوندی جوک، یہ پیٹ چ آ کے ماں دا خون چوس رہا تے جدو دنیا تے آیا ہے پھر سینے نہ لگ کے ماں دا پھر جسم پہ چوس دا ہے 2 سال تک ہونے جوک ماں دے سینے نہ لگ گئی۔ پہلو ماں دے پیٹ چ سی تے ادو بھی ماں دا خون ہی چوس دا پیا تے جدو دنیا تے آیا اللہ اے نار کٹی گئی تے نشان تیرے پیٹ تے باقی ہے، یہ باقی رہنا ہے، مٹنا نہیں۔ کیوں؟ ماں نہ بکواس کر لگے اپنے پیٹ دے نشان وال ویکھ لے، یہ نشان ہوئے کہ تیری ماں دا خون جسم جو ڈائریکٹ تینوں 9 مہینے تک میں خوراک دیتا رہا، اس واسطے ماں دی توہین کر لگیا پہلو اپنے پیٹ دے نشان وال ویکھ، پھر 2 سال تک دودھ پلانا تے جدوں تو 30 شہرا 30 مہینے 30 مہینے یعنی 12 کنا ہو گئے 6 مہینے حمل دے قرآن نے تھے بیان کی تھے، کیونکہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ کو ایک بی بی لے آندی گئی
تو انہیں 6 مہینے تو بعد بچے نو جنم دیتا. حضرت عثمان کہنے لگے بچہ رکھ لو انہوں پتھر مار کے رجم کر دے. انہوں لے کے جا رہے ہیں صحابہ کو حضرت علی آ رہے ہیں. فرمایا کہ چلے ہو اے جی اس بی بی نو رجم لگیا کر. فرمایا واپس چلو. کیوں کی گل؟ انہیں 6 مہینے تو بعد بچے نو جنم دیتا. فرمایا واپس لے کے آؤ. حضرت علی آئے. فرمایا عثمان جی اس عورت کا کی قصور ہے؟ انہیں 6 مہینے تو بعد بچے نو جنم دیتا ہے, 6 مہینے دا عمل ہوندا ہی نہیں. حضرت علی نے پھر اے آیت پڑھی حملہ و فصالہ 30 شہرا. عثمان نو کیا عثمان 30 مہینے عدت حمل دی تے دودھ پلان دی تے 2 سال حولین کاملین. 2 سال وچوں کٹ دے ہاں 24 مہینے تے باقی کنے رہ گئے؟ اے 6 مہینے دا حمل قرآن پہ دس دا تو اے دے تے کاجی ہاتھ لا رہے ہیں. حضرت عثمان نے جدو آیا سنی فرمان لگے اللہ اکبر لولا علی جلہ ہلاک عثمان, اگر اج علی نہ ہوندا عثمان ہلاک ہو گیا. میرے بھائی یہ ماں دا ذکر کیتا ہے تے جدو تو کڑیل جوان ہو گیا ہے تے ہون کی کہنا ہے قال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی. سبحان اللہ میں تیرا شکر کیویں ادا کرا جیڑی نعمت تو میرے تے کیتی میرے والدین دے. اے قرآن دے اندر وہ مقام ہے جتھے ماں دا ذکر ہے. اس واسطے ماں اگر تینو سہولتاں برداشت کر کے تینو جنم دین دیئے پال دیئے تے باپ بھی اپنا خون پسینہ باہر جا کے کڈ کے تے تیرے لے آ کے روٹی تیرے منہ چ پا رہے. باپ اپنے آرام دا بھی خیال نہیں کرتا. باپ دی محنت اس تو بھی ڈبل ہے جی پوری زندگی تینو پال دی گزر جاندی. جدو ماں چھوٹی ہوندی ہے میری ماں تے ماں بڈھی ہو گئی پھر تیری ماں ایک دوسرے نو آنا تیری ماں. ہن میری ماں کیوں نہیں آندا؟ جدو ماں تیرے کو کپڑا مانگ دی جُتی ماں پھر آندا تیری ماں. وہ آندا نہیں ہو تیری ماں, وہ آندا نہیں تیری ماں. باپ جدو لیا کے کما کے کھواندا جی چھوٹے ہو آندا میرا ابا, وہ آندا نہیں میرا ابا, وہ آندا نہیں میرا ابا. ہن ابا بڈھا ہو گیا دوائی واسطے پہ آندا تیرا ابا, وہ آندا ابا تیرا ہے, وہ آندا تیرا ہے. ہن میرا کیوں نہیں؟ اس کلے باپ نے 8 پتر پالے نے, 8 پتر مل کے ایک پاری پال سکتے. کتنا بڑا ظلم.